بسم اللہ الرحمن الرحیم۔ اے رسول کہہ دیجئے کہ مجھے رسالت کا اجر اور کچھ نہیں چاہیے سوائے اس کے کہ میرے اقربا سے مودت رکھو۔ ہائے 11 ہجری کی وہ رات کہ جب امت در فاطمہ پر اجر رسالت ادا کرنے چلی آئی، رسالت ادا کرنے چلی آئی، رسالت ادا کرنے چلی آئی۔ سیدا یا سیدا یا سیدا یا سیدا ظاہرات کلمہ گونی دروازہ انج گرایا، ظاہرات کلمہ گونی دروازہ انج گرایا، ظاہرات کلمہ گونی دروازہ انج گرایا۔ آج تک حسن دیمانے سے تو ہت نچایا، زہرا کے کلمہ گونے دروازہ انج گرایا، دروازہ انج گرایا۔ بابا میں دیں دی رہیاں تیرے نام دی دعائی، فیل قربا والی آیت سنائی، ہائے پھر ویروا کے مینو تیرے بار چو بلایا، ہر زہرا تے کلمہ گو نے دروازہ انج گرایا، زہرا تے کلمہ گو نے دروازہ انج گرایا۔ میں جان گئی بابا کتاب طول وینے، امت نے مار دینے میرے حسن حسین، پھر بار جا کے ہو مینو نظر گیا آیا، زہرا کے کلمہ گونے دروازہ انج گرایا۔ ہن تیرا غم وی بابا زہرا منا نہیں سکدی، اپنے ہی گھر چ بہ کے اتھرو آہا نہیں سکدی، حیدر نے شہرو باہر بیت المزن بنایا، زہرا تے کلمہ گو نے دروازہ انج گرایا، دروازہ انج گرایا۔ جاگیر کھون والے کیوے دی دامان جانن، باغ فدک تو ود کے تیرے لفظ قیمتی سن، تیرے خط دا گھر میں ٹکڑا سینے دے نال لایا، زہرا تے کلمہ گو نے دروازہ انج گرایا، زہرا تے کلمہ گو نے دروازہ انج گرایا۔ ٹکڑے اڑا کے ظالم میرے غال تے سی ہس دے، میرے لال ٹکڑے آ دے رے نال نال بج دے، ہائے تیری سند دا ہاسا تیرے بار وچ اڑایا، زہرا تے کلمہ گو نے دروازہ انج گرایا، دروازہ انج گرایا۔
ہو کے زہرا ہے نا محرم تو کیویں حیدر نو میں چھڑایا ہے زہرا تے کلمہ گونے در آیا انج گرایا ہے پردہ بنا کے اج میں تیری قبر تے آئی رخ سار تے میں چادر تطہیر دیے پائی رخ سار تے میں چادر تطہیر دیے پائی میں تو پوچھی نہ میں کیوں رخ سارے نو چھپایا زہرا تے کلمہ گو نے دروازہ انج گرایا یا سیدہ بابا میں اس طرح سمائی بوگے نور دبان دے ظالم دے سب سپائی کنج ظالمان تیری دیدہ لہو بہایا زہرا تے کلمہ گو نے دروازہ